اللهم صل على محمد وآل محمد واجعل فرجهم اجمعين. السلام علیکم میرے تمام بھن بھراواں شوقین حضرات نو دوستاں نو سارے میرے والوں السلام علیکم. تے نواں سال چڑھن والا ہے تے انشاءاللہ کل پرسوں نواں سال چڑھے گا انشاءاللہ. تے اللہ پاک پاک پروردگار سارے نواں سال خوشیاں دے نال ملے تے محبتاں دے نال ملے. ہر ایک دی خوشیاں چ اللہ پاک اضافہ کرے. پنجن پاک دے صدقے ہر ایک دی خوشیاں چ اضافہ ہوئے. جڑے بیمار نے اللہ پاک انہوں نے صحت تندرستی عطا فرمائے. تے جنہاں دے جو جو بھی مسائل نے پاک پروردگار انہاں دے آسان مسائل چ آسانیاں پیدا فرمائے. انہاں دے گھراں چ انہاں دے رزق چ وسعت عطا فرمائے. انہوں نے نیک رستے دے چلن دی توفیق عطا فرمائے. جڑے رستے اللہ نو پسند نے اللہ پاک اپنے نیک بندیاں نو انہاں رستیاں تے چلن دی توفیق عطا فرمائے. تے آپس چ سلوک تفاق چ رہن دی توفیق عطا فرمائے. اپنا چ بھن بھراواں نو آپس چ سلوک تفاق چ رہن دی توفیق عطا فرمائے. جڑے بھن بھرا رشتیاں تو بچیاں دے رشتیاں تو پریشان نے اللہ پاک انہاں دے بچیاں لئی نیک رشتے عطا فرمائے. تے باقی گلیں ہوں رہن گیا ان شاء اللہ تعالیٰ تھوڑے نال گپ شپ لگتی رہ کرے گی. تو تھوڑے لیے شہر ہی ہونا ہے نویں ایک تھوڑے جی اتوار بازار واسطے کبوتر خریدے سی مارکیٹ واسطے. تو تھانوں میں اپلوڈ کیتے ان شاء اللہ. تو ویکھو 300 تو لے کے 800 تکر پرندے نے. جی کوئی سارے لیا گا تو انہوں مناسب ریٹ کر لیں گے. ٹھیک ہے ہر ایک کبوتر نے نیلے نے زاک نے شارکے نے چٹے نے سارے رنگوں کے کبوتر نے 40 کبوتر ہے. تو ویکھو جنہوں پسند آن میرے نال رابطہ کرے. ٹھیک ہے نویں سال کی خوشی کے بچے سیل ہے تمہوں اچھے پرندے خرید کے لیا جی تو مناسب ریٹ ہے جی. ٹھیک ہے جہاں کوئی بھرا رابطہ کرے گا ان شاء اللہ تعالیٰ جتوں تک رعایت ہو سکے گی انہوں کر کے دیں گے. ٹھیک ہے نویں سال کی خوشی بچ ان شاء اللہ سارے نال رابطے چ رہا کرو ان شاء اللہ تعالیٰ. تو تھوڑے نال گلیں پتہ بھی ہوئی رہن گے تمہیں پرندے بھی دیندے رہے گے. تو باقی اِسی پھر ایک بار دوبارہ پھر تمہیں کہیں گے کہ اللہ پاک نواں سال چڑھ رہا ہے. ٹھیک ہے پرسوں ان شاء اللہ نالے اِسی اتوار بازار بھی جانا ہے نالے نواں سال بھی ہونا ہے. تو میرے والوں سارے بھن بھراواں نواں سال کی مبارکباد ہوگی. تو اللہ انہوں کی خوشیاں اضافہ کرے بے انتہا. انہوں ہر طرح کی اللہ پاک ہر طرح کی خوشی عطا فرمائے. انہوں نے تمام پریشانیاں دور عطا فرمائے اللہ پاک. کلو مسلم تے کل دا بھلا تے کل دی خیر. تے پرندے ویکھیو پسند کرو تے سارے نال رابطہ کرو ان شاء اللہ تعالیٰ. نویں سال کی خوشی میں بہت ڈسکاؤنٹ دیتا جائے گا ان شاء اللہ. اچھے کبوتر تے اچھا ریٹ دیتا جائے گا مناسب ریٹ نہ تمہیں دواں گے. ٹھیک ہے تے ہور کوئی کوئی سوال جواب کرنے ہو تے میرے نال کرو ان شاء اللہ تعالیٰ. اللہ تعالیٰ خوش تے آباد رکھے. تے جاندیا جاندیا بھاجی سارے بہت ہی بڑی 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 ہیپی نیو ایئر. خوش رہو ہستے رہو مسکراندے رہو.
चिट्टे ने, इन्हें सफेद ने, सुरखे ने, खतंग कबूतर ने, काली अखां दे कबूतर ने, नीवी वाले बंद अखां दे। 300 तो लैके 1000 रुपये तक पीस है, सारे लवोगे तो मुनासिब रेट कर लाँगे। 40 कबूतर अगर शार के कबूतर जी, एक सियालकोटी मादी जी, इधर चपड़े जे, हरे जे, जाग जे, सारे मिक्स कबूतर हो गए जे। मुनासिब रेट ते जे 300, 400, 500, 800 कट्ठे लवोगे तो रबता करोगे तो रियायत भी कर देंगे तुहानू। 40 कबूतर हो गए जी। ਤੁਹਾਡੇ ਲਈ ਕਬੂਤਰ ਲੈ ਕੇ ਆ ਜੇ, ਕਾਲੇ, ਨੀਲੇ, ਹਰੇ, ਸੁਰਖੇ, ਚਿੱਟੇ, ਛਾਰਕੇ, ਸਾਰੇ ਵੇਖੋ, ਪਸੰਦ ਕਰੋ, ਮੁਨਾਸਿਬ ਰੇਟ 300, 400, 500, 600, 700, 800 ਇਕੱਠੇ ਲੈਣਗੇ ਤਾਂ ਉਹ ਵੀ ਹੋਰ ਰਿਆਤ ਕਰ ਦਾਂਗੇ। ਹਰੇ ਜੇ ਵਿੱਚ ਸੁਰਖੇ ਜੇ, ਇਹ ਨਵੀਂ ਖੇਡ ਲਿਆਉਂਦੀ ਹੈ।